حاضر بیان بس به ازور گانا سنا جوڑ بس به کہے وہ یاسین بات کونے لاسی تسی تے تو سوڈے نے اسی نو ٹھیکیدار جی کتھے گیا تو مٹھی دی آواز تھے ہو نا مٹھی دی آواز دی حاضر حاضر مٹھی دی آواز کھول دی Allah sakar ya. Cek biasa wallah beda sama Azan ini ਗੱਡੀ